التائبون العابدون الحامدون السائحون الراكعون الساجدون الآمرون بالمعروف والناهون عن المنكر والحافظون لحدود الله وبشر المؤمنين. التائبون بار بار اللہ دے بوئے تے توبہ کرنے والے تے معافیاں منگن والے عاجزی تے ان کے ساری اتنی ہے جو تمام فرائض بھی ادا کیتی رکھ دینا تے نال اللہ کو معافیاں بھی منگی رکھ دینا. جے کدے غلطی ہو ونجے تو دوتے ڈٹ نہیں ویندے واپسی آکے اللہ کو معافیاں منگن لگوئی دینا. العابدون عبادتاں کرنے والے بھی ہرتے نال عابدون انہاں دی کمال دی صفت ہے. فرض بھی پڑھ دے رہ ویندن سنتا بھی پڑھ دے رہ ویندن تے نال نوافل چیئے احتیاط کیتی رکھ دن تو نہ دی پابندی کیتی رکھ دن. العابدون الحامدون تے نال نال اللہ دیاں تعریفاں بھی کیتی رکھ دن. ہر لے شکوہ نہیں کریں دے جو ساڑے حالات خراب ہو گئے ساڑی تے قسمت خراب ہو گئی ساڑے میاں کتھے نصیب ہے نہ ساتا غریبی چی زندگی گزاری رکھنی ہے. نہیں حامدون اللہ دیاں تعریفاں کیتی رکھ دینا. اللہ سائیاں جڑے حال چ رکھے ہی تیرا شکر ہے. اللہ ایمان دی دولت دیتی ہے نال نال زندگی گزارن جو کہ تھوڑے باتی جڑے زندگی دا سامان ہوئی عطا کیتا ہے. اللہ فرمانا السائحون روزے رکھن والے بھی ہوندے نے تے نال الراکعون رکوع کرن والے بھی ہوندے نے. کوشش کریں دل جو با جماعت نماز بھی پڑھیے نال کدے سجدے لمبے کدے رکوع لمبے کدے قیام لمبے کدے راتی اٹھی کے معافیاں مانگ دینا. اللہ فرماتا ہے والآمرون بالمعروف لوگانوں نیکی دا حکم بھی دیتی رکھ دینا. جتھے کوئی ملتا ہے اپنی یاری دوستی دی پرواہ نہیں کریں دے سچے دین دی تبلیغ بھی نال کر دے دینا. حق مسئلے دی نال نال تلقین بھی کر دے دینا. وتواصوا بالحق حق دی وصیت تاکید بھی کیتی رکھ دینا. تے نال والناہون عن المنکر نال برائیاں تو روکی بھی رکھ دینا. انہیں نہیں آدھے جڑا جتھے لگا ہے بالکل ٹھیک لگا ہے بلکہ والناہون عن المنکر برائیاں تو بھی روکی رکھ دینا. اے اوہل جنہ وعدہ کیتا ہے تے وعدہ پورا بھی کرنے والے تے نال اللہ دا قرآن دا والحافظون لحدود اللہ اللہ دیاں حداں بھی کراس نہیں کریں دے. جڑی حد اللہ بنائی ہوئی ہے دے وچ گزر دے بھی کوئی نہیں. پچھا رہ وہیں دل زنا کو لوئی بچ دل بے حیائی کو لوئی بچ دل بدکاری کو لوئی بچ دل شراب پیوڑ کو لوئی بچ دے رہ وہیں دل جوا کھیڑن کو لوئی بچ دے رہ وہیں دل. اے اللہ دیاں حداں انہاں دی حفاظت کیتی رکھ دل. انج نہیں طلاق دیتی تے وت ہٹا لئی او بھی اللہ دیاں حداں دی خلاف ورزی کرن والا ہے بلکہ والحافظون لحدود اللہ اللہ دیاں حداں دی حفاظت کرن والے نا. اللہ فرماتا وبشر المؤمنین جے آتا تیرے وچ وی ہے تے تینوں دنیا چ جنت دی مبارک بشر وہ پچھلی گل تے ڈھیر سارے کھلے اگن تھوڑے جے بچ دے اتا اللہ سارے انو بناوے. آخو آمین. ایک کبوتر علی اکھی کے تھی بند کیتی رکھسو زندگی با عمل کرنی بمسی جے جنت چ وجنا تھی. انہیں گھٹے زندگی پتہ نہیں کتنی گزار چھوڑی تے کتنی ونیا چھوڑی حالی ہٹا پتہ نہیں کھیلے موت دا صدا آوجنے. اس واسطے جان دیوان اللہ جذبہ رکھیا کر. اگلی ہے تھوڑی اور کراڑی ہے اللہ دا مشرک دے خلاف تیری زبان نہیں اٹھین دی تے تو تا جہاد کرنا تے تیری تلوار اٹھی ہونی ہے. صوفی بڑھ کے نہ روے وہ اگو دسیندہ پہ اللہ دا شرک دے خلاف جیتا ہی نفرت نہ ہوئے تیرے نال ساڑا وعدہ تو انتے جب بھی بالمڑی ہونو